والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی من کان نبیا وآدم بین الماء والطین وعلی آلہ وَأَصْحَابِهِ أَجْمَعِينَ أَمَّا بَعْدُ فَأَعُوذُ بِاللَّهِ مِنَ الشَّيْطَانِ الرَّجِيمِ بسم اللہ الرحمن الرحیم واذکر فی الکتاب ابراہیم انہ کان صدیقا نبیا صدق اللہ مولانا العظیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک وصحبک یا سیدی یا حبیب اللہ محبتنا پڑھ والصلاۃ والسلام علیک یا سیدی یا جد الحسن والحسین وعلی آلک وصحبک یا سیدی یا مکین قلوب المؤمنین اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد اس کے پیارے محبوب احمد مجتبیٰ جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی پاک بارگاہ اقدس کے اندر درود و سلام دا نذرانہ عقیدت پیش کرن تو بعد ناچیز دی دلی دعائے اللہ تعالی حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے جو کچھ بیان کراں اللہ سانو ساریاں نو اس تے عمل دی توفیق عطا فرمائے سامعین محترم یہ مہینہ ذی الحج شریف دا مہینہ ہے اس مہینے دے اندر ایک پاسے
اللہ دے بندے عظیم نبی جد الانبیاء حضرت ابراہیم خلیل اللہ دا تذکرہ خیر ہوندا ہے تے دوجے پاسے حضرت ابراہیم علیہ السلام دیاں جڑیاں یاداں نے انہوں جڑے ادا کردے نے وہ حج کردے نے۔ سامعین محترم، حضرت سیدنا ابراہیم علیہ السلام دا اج دے جمعۃ المبارک دے اندر تذکرہ خیر ہوئے گا۔ حضرت ابراہیم علیہ السلام جد الانبیاء نے حضرت ابراہیم علیہ السلام دا تذکرہ، حضرت ابراہیم علیہ السلام دا نام قرآن کریم دیاں 5 سورتاں دے وچ آیا ہے۔ سبحان اللہ۔ بلکہ حضرت ابراہیم علیہ السلام دے عظمت و شان نو اجاگر کرن واسطے ایک پوری سورت دا نام سورت ابراہیم ہے۔ حضرت ابراہیم علیہ السلام اتنے اللہ دے جلیل القدر نبی نے کہ رب کائنات نے قرآن وچ فرمایا وذکر فی الکتاب ابراہیم، فرمایا ابراہیم نو یاد کرو کتاب اندر، انہو کان صدیقا نبیا، فرمایا بے شک وہ میرا سچا نبی سی۔ ابراہیم علیہ السلام نو یاد کرو، اساں 5 وقت نماز پڑھنے ہیں، تے 5 وقت نماز اندر اساں اللہ دے نبی حضرت ابراہیم علیہ السلام نو یاد کرنے۔ جدوں بھی کوئی نماز پڑھن والا 2 رکعتاں ادا کردا ہے، اتحیات وچ بہ کے جدو درود پڑھدا ہے تے درود دا نام ہی درود ابراہیمی ہے، تے درود ابراہیمی جدو پڑھدا ہے تے 4 دفعہ اللہ دے نبی حضرت ابراہیم علیہ السلام دا ذکر خیر کردا ہے۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ 4 دفعہ اللہ دے نبی حضرت ابراہیم علیہ السلام بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ تو ہر نمازی نماز پڑھدا ہے تے نماز اندر ذکر کندا کردا ہے؟ اللہ دے نبی حضرت ابراہیم علیہ السلام۔ جدو کوئی 2 رکعتاں پڑھے گا 4 دفعہ اللہ دے نام اللہ دے نبی حضرت ابراہیم علیہ السلام دا تذکرہ خیر کرے گا۔ کون ابراہیم؟
جنوں میرے رب نے اپنا یار بنایا سی، دوست بنایا سی۔ وَاتَّخَذَ اللَّهُ إِبْرَاهِيمَ خلیلا، اللہ قرآن وچ فرماندا ہے اسا ابراہیم نو اپنا دوست بنا لیا ہے۔ کنے آکھیا ہے بھلا؟ بولو، جنوں اللہ دوست بنا لوے۔ اور دوستی تے وزیر اعظم دی مان نہیں ہے۔ فلانا آکھے بھی مینوں بھئی عمران خان نے دوست بنا لے، ان دے پیر نہیں لگ دے۔ تے جنوں ساری کائنات دے بنان والا خالق تے مالک آکھے اساں ابراہیم نو دوست بنا لے۔ ابراہیم علیہ السلام نو اساں نے دوست بنایا ہے، تے دوست بنان لگیاں پھر جدو کوئی کسی نو دوست بناندا ہے تے پھر امتحان بھی لیندا ہے، مشکلات وچوں بھی گزاردا ہے۔ ایویں نہیں مشکلات وچوں گزر کے تے پھر جا کے کدے دوستیاں پلدیاں نے۔ اللہ نے قرآن اندر ارشاد فرمایا وَلَنَبْلُوكُمْ وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ۔ اللہ فرماتا ہے وَلَنَبْلُوَنَّكُمْ، اساں ہر ایک نو آزمانے ہیں۔ اللہ دے نبی حضرت ابراہیم علیہ السلام نو بھی رب نے آزمایا۔ رب نے آزمایا حضرت ابراہیم علیہ السلام نو بھی۔ اچھا، اللہ نے حضرت ابراہیم علیہ السلام کو بھی امتحان لیا۔ اے امتحان تیری تے میری نظر دے وچ ہے، ورنہ بنان والے نو تا پتہ ہے نا میں کندے کولو امتحان لیندا پیاں، اے پاس ہے یا نہ پاس ہے یا نہیں ہے، پتہ ہوندا ہے نا۔ ہن رب نو تے پتہ ہے میں ابراہیم نو بنایا ہے، تے ابراہیم نو آدھا یار بنایا ہے۔ اے تیری تے میری نظر وچ امتحان ہے۔ رب فرماندا ہے اینو ابراہیم جی اللہ فرمایا لوگاں دیا نظراں وچ امتحان ہے، اصل وچ تیرا مقام دسنا چاہنا وا۔ سبحان اللہ۔ دیکھو نا، اپنے گھر کوئی مہمان آ جائے تے آپاں اپنے بچے نو اس بچے نو آنے چل بھی بیٹا چوتھا کلمہ سنا، اگے ویسے سنتے ہوں جدو ساڈے دور میں مہمان آتے ہیں نا تو ماں پیواں دا قرآن اتو سنا بھائی، اتو جناب نماز سنا، ہونا دن ایف اے پڑھتا ہی، اے بی اے پڑھتا ہی، یہ این کرتا ہی، این کرتا ہی۔ وہ کی مطلب ہوتا ہے جیڑا آدھے بچیاں دے بارے جدو دسا جاتا ہے وہ دی قابلیت بھی کھائی جاتی ہے۔ جیڑا مہمان آتا ہے نا انہوں اصل وچ قابلیت بھی کھائی جاتی ہے، بھئی آ ویکھ میرا بچہ ہے نا قابل ہے۔ یہ نہیں کہ انہوں چھواں کلمہ نہیں آتا، چھواں بھی آتا ہے، والدین نو بھی آتا ہے، مہمان نو بھی آتا ہے، لیکن انہوں کھڑا کر کے سنایا جاتا سی اے ویکھ میرے بچیاں دی قابلیت ویکھ۔
رب کائنات نے بھی فرمایا کائنات والے ہو ابراہیم نو میں بنایا جے اپنا یار، میں بنایا جے دوست، تے میرے دوست دی قابلیت تے ویکھو ذرا دوست کی میں بنایا۔ ایویں تے نہیں دوست بنائے جاندے، قابلیت ویکھ کے ہی دوست بنائے جاندے۔ ابراہیم دی قابلیت ویکھو، ابراہیم دا مقام ویکھو، امتحان لینا مقصود نہیں۔ میں ابراہیم نو بنایا ہے، مینوں پتہ ہے کائنات والیاں نو وکھانا چاہنا وا میرے ابراہیم دی قابلیت اور مقام ویکھو میرے ابراہیم۔ امتحان ہوندا ہے 3 طرح دا، کنیاں طرح دا بلا؟ تساں آکھنا جی ایکو امتحان ہوندا، امتحان تو ایک طرح دا ہی ہوندا۔ امتحان ہوندا 3 طرح دا۔ ایک امتحان ہوندا ہے نظر تے سوچ دا امتحان، فکر دا امتحان، ایک ہوندا ہے ارادے دا امتحان، ایک ہوندا ہے یقین دا امتحان۔ بس ایدے تے ہی آپا گفتگو کرنی ہے۔ اللہ نے حضرت ابراہیم علیہ السلام کو نظر تے سوچ تے فکر دا امتحان لیا کہ میں وکھاواں میرے ابراہیم دی نظر کی ہے، میرے ابراہیم دی سوچ کی ہے، میرے ابراہیم دی فکر کی ہے۔ بھی گل دی سمجھ آ گئی؟ آؤ اللہ دے نبی حضرت ابراہیم علیہ السلام دی سوچ کی ہے، سوچ فکر کی ہے۔ غار دے اندر آپ دی ولادت ہوئی ہے۔ تفصیلات دی طرف میں نہیں جانا چاہتا، اگے کافی بیان ہو چکے نے تفصیلات نال۔ اللہ دے نبی حضرت ابراہیم علیہ السلام دی غار اندر ولادت ہوئی۔ غار اندر رہ جدو حضرت ابراہیم آئے نا، ویکھیا انہاں دیاں تے سوچاں ہی بدلیاں ہوئی ہیں۔ یہ تے سارے ہی بتاں نو پوجدے ہیں، انہاں دیاں تے فکراں ہی بدلیاں ہوئی ہیں۔ ابراہیم علیہ السلام نے سب تو پہلے مانجا بتاں نو پھیرا۔ سبحان اللہ، بھئی انہاں دی تے سوچ ہی غلط ہے۔ اور رب تے نہیں جڑے بنائی پھر دے نا، اے کوئی سورج نو پوجدا ہے، کوئی چند نو پوجدا ہے، کوئی ستاریاں نو، کوئی چند نو، کوئی سورج نو، کوئی ستاریاں نو۔ اللہ دے نبی حضرت ابراہیم علیہ السلام نے ویکھیا انہاں دی سوچ جیڑی ہے، انہاں دی فکر جیڑی ہے، اے تے نہیں ہے نا۔ اللہ نے فرمایا آؤ ویکھو ذرا میرے ابراہیم دی سوچ کی۔ خالق کائنات نے فرمایا اللہ دے نبی حضرت ابراہیم علیہ السلام نے آپ نے فرمایا فلم جل علیہ اللیل را کوكبا قال هذا ربي اللہ دے نبی حضرت ابراہیم علیہ السلام نے جدو رات چھا گئی، اندھیرا ہو گیا، ابراہیم علیہ السلام نے ستارہ ویکھیا، ویکھیا کئی ستارے نو پہ پوج دے لے، عبادت پہ کر دے لے۔ آپ نے فرمایا ہاذا ربی
فرمایا آئے میرا رب فلما فلا قال لا احب الآفلین. جدو ستارہ ڈوب گیا غائب ہو گیا ابراہیم علیہ السلام نے فرمایا ڈوبن والا غائب ہون والا رب نہیں ہو سکتا. واہ ابراہیم تیریاں سوچاں تو صدقے جاواں تیری فکر تو صدقے جاواں. فرمایا اے رب نہیں ہو سکتا. جدو ستارہ نکلیا فرمایا فلما رأى القمر بازغا قال هذا ربي. جدو چن ویکھیا چمکدے آیا ویکھیا کئی چن دی پہ پوجا کردے نے. فرمایا اے رب فرمایا فلما افل قال لئن لم یہدنی ربی لاکونن من القوم الضالین. فرمایا بھی رب نہیں. فلما رأى الشمس بازغا قال هذا ربي هذا أكبر. فرمایا ستارے نالوں بھی وڈا ہے چن نالوں بھی وڈا ہے اے رب. فلما افلت قال یا قوم انی بریء مما تشرکون. فرمائے بھی رب نہیں. واہ ابراہیم تیریاں سوچاں تو تیریاں فکراں تو قربان جاواں. ابراہیم علیہ السلام نے فرمایا تہاڈی فکر ہی غلط ہے تہاڈی سوچ ہی غلط ہے. ایڈیاں ایڈیاں عقلاں لے کے بیٹھے ہو عقل مند اپنے آپ نوں کہلا دیو کہ جیاں سوچاں تہاڈیاں نے. کدی ستارے نوں رب من دے ہو کدی چن نوں رب من دے ہو کدی سورج نوں رب من دے ہو. فرمایا نبی اظہار نبوت تو پہلے بھی شرک تو پاک ہوندا ہے اظہار نبوت تو بعد بھی شرک تو پاک ہوندا ہے. اللہ دے نبی دی سوچ بھی پاک ہوندی ہے فکر بھی پاک ہوندی ہے. فرمایا اے تہاڈی جڑی سوچ ہے نا آ جڑا تسی سوچی پھردے جے اے رب بولو تو صحیح یار اے رب نہیں اے رب نہیں. ابراہیم علیہ السلام ڈٹ گئے. فرمایا ویکھو میرا ابراہیم دی قابلیت ویکھو. فرمایا ابراہیم دی سب تو پہلے سوچ ویکھنی ہے. ابراہیم نے غار تو نکل دیا ساری اپنی سوچ تے فکر پیدا کیتی ہے رب اے نہیں. حضرت ابراہیم علیہ السلام ایک دن قوم میلے تے ٹر گئی. ابراہیم نے سارا نو جناب بت خانے دے وچ گئے. ابراہیم نے سارا دی کسی دا لت وڑ دیتی کسی دی ہاتھ وڑ دیتا کسی دا کن وڑ دیتا سارے وڈ کے ابراہیم نے وڈے دے کندھے دے کلاڑا رکھ دیتا. انہاں کہا کون کر گیا
تے اللہ دے نبی حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام نے فرمایا اوے تہاڈی سوچ تو تہاڈی سوچ کیسی سوچ ہے؟ اوے اے جڑا وڈا اتنے بہایا ہویا جے اینوں پوچھو، اینوں پوچھو کون وڈ گیا؟ اکھے تینوں پتہ ابراہیم یہ نہیں بولدا، فرمایا آئی تے میں گل کرانا چاہتا سی، ایسے گل دا تے میں ہی کہنا چاہتا سی کہ تسی آپ ہی بولو، اے نہیں بولدا، یہی تے میں فکر لے کے آیا ہاں، اے نہیں کم کردا، کم وہ کردا ہے، یہی سوچ تے فکر تے میں دین واسطے آیا ہاں۔ اللہ اللہ قربان کا یہ ابراہیم علیہ السلام نے اعلان کر دیتا، آپ نے فرمایا بڑا سمجھایا گیا ابراہیم نو، ابراہیم فرمایا نا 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 اے رب نہیں، رب ہوئے جن نے سورج نو بھی بنایا ہے، چند نو بھی بنایا ہے، رب جن نے ستاریاں نو بھی بنایا، زمین نو بھی بنایا، آسمان نو بھی بنایا، مینوں بھی بنایا، تینوں بھی بنایا، کائنات پوری نو بنان والا رب ہی، وسان والا مصطفیٰ ہی۔ اللہ اللہ قربان جائیے، حضرت ابراہیم علیہ السلام نے انہوں نے کہا اچھا چل پھر دس تیرا رب کون ہے؟ دس نا ابراہیم تیرا رب کون ہے؟ اللہ دے نبی حضرت ابراہیم علیہ السلام نے فرمایا میرا رب ہوئے، فرمایا جڑا زندہ بھی کردا ہے تے ماردا بھی ہے۔ انہیں آخیا جی اے گل ہے تے پھر ابراہیم اے کام تا میں بھی کر لینا۔ تے جدو انہیں جنوں پھانسی دا حکم سی انہوں چھڑ دیتا، ایک بے قصور نو سد کے انہوں پھانسی تے چھاڑ دیتا۔ حضرت ابراہیم علیہ السلام سمجھ گئے اے موٹے عقل والی ہے، انہوں سور کہانی بھی رب کون ہے، انہوں سمجھ ہی نہیں، اے دی سوچ تے عقل کم ہی نہیں کر رہی کہ رب کیڑا ہے۔ جدوں نے کم کیتا ابراہیم علیہ السلام نے فرمایا میرا رب جڑا مشرق تو سورج نو طلوع کردا ہے، مغرب اندر غروب کردا ہے، اگر تو رب میں مشرق والو طلوع کر، مغرب والو طلوع کر، مشرق وال غروب کر، فبوہت الذی کفر۔ اللہ دا قرآن فرماتا ہے نمرود مبہوت ہو گیا، پریشان ہو گیا، کہنے لگا ابراہیم اے تا میرے کو نہیں ہو سکتا۔ مفسرین کرام نے لکھا ہے اللہ نے فرمایا جے نمرود کہے میں مشرق والو کڈنا وا مغرب وال غروب کرنا وا تے فرمایا اگر تیرا رب ابراہیم سچا تے مغرب والو کڈے، فرمایا ابراہیم اشارہ کر دے وے سورج مغرب وال طلوع ہو کے مشرق وال غروب کرنا۔ سبحان اللہ، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری۔ اللہ اللہ قربان جائیے، حضرت ابراہیم علیہ السلام دی نظر تے سوچ تے فکر دا امتحان ہے، بدلے نہیں، اے نہیں کہ انہوں نے نال رل گئے۔ اچھا پھر تانوں پتہ ہے نا جدو کوئی طاقت والا بندہ ہوئے، اقتدار والا بندہ ہوئے تے منیندی نہ پئی ہوئے تے مڑ کی کردا ہے بلا؟ مبہوت ہو جاوے، پریشان ہو جاوے،
ਮੁੜ ਕੀ ਕਰਦਾ ਹੈ? ਜਿਹੜਾ ਮੁਕਾਬਲੇ ਵਿੱਚ ਆਵੇ ਉਹਦੇ ਅੱਗੋਂ ਤਾਕਤ ਇਸਤੇਮਾਲ ਕਰਦਾ। ਇਵੇਂ ਨਹੀਂ, ਮੁੜ ਤਾਕਤ ਇਸਤੇਮਾਲ ਕਰਦਾ ਹੈ। ਤਾਕਤ ਇਸਤੇਮਾਲ। ਨਮਰੂਦ ਨੇ ਕਿਹਾ ਮੇਰੀ ਤੇ ਬਣੀ ਨਹੀਂ, ਮੇਰੀਆਂ ਤੇ ਸਾਰੀਆਂ ਜਿਹੜੀਆਂ ਸੋਚਾਂ ਤੇ ਫਿਕਰਾਂ ਸਨ ਆਵਾਮ ਨੂੰ ਦਿੱਤੀਆਂ ਹੋਈਆਂ, ਉਹਦੇ ਉੱਤੇ ਸਾਰੀਆਂ ਦੇ ਉੱਤੇ ਇਬਰਾਹੀਮ ਨੇ ਪਾਣੀ ਫੇਰ ਦਿੱਤਾ। ਹੁਣ ਤਾਕਤ ਇਸਤੇਮਾਲ ਕਰਾਂ, ਇਬਰਾਹੀਮ ਉਂਝ ਤੇ ਮੰਨਦਾ ਹੀ ਨਹੀਂ ਪਿਆ। ਇਹ ਜਿਵੇਂ ਪਿਛਲੇ ਦਿਨਾਂ ਵਿੱਚ ਤਾਕਤ ਇਸਤੇਮਾਲ ਹੋਈ, ਮੁੜ ਤਾਕਤ ਇਸਤੇਮਾਲ ਕਰਦੇ ਨੇ। हट जा इब्राहिम। आपने फरमाया नहीं। आखे तैनू नहीं पता मैं साड़ दे सा। ये किन्ने आखा? मैं साड़ दे सा, बड़ी ताकत है मेरे को। फरमाया तू साड़, असी सड़न वास्ते यार लई तैयार हैं। चला तू साड़ी सोच वेख लई, वेख लई। फरमाया हुण साडे यकीन दा इम्तिहान ले ले, इरादे दा इम्तिहान ले ले। इब्राहिम दे इरादे बदलण वाले नहीं है। नहीं आ तू इरादे ही बदला के वेख ले। इब्राहिम उन्हें आख्या इब्राहिम मन जा। फरमाया ना ना ना, मैं अल्लाह दा खलील हां। मेरी सोच भी पाके, मेरी फिक्र भी पाके, मेरे इरादे भी पाक ने। तू आजमा के वेख ले। इब्राहिम अपने इरादे तू फिरन वाला नहीं। उन्होंने की कम किता? 40 दिन तक आग जलाई, आग दे शोले आसमान नल गल्लां करदे पैने। 400 बंदा मंजनीक नूं फड़ के खड़ा है। अल्लाह दे नबी हजरत इब्राहिम अलैहिस्सलाम नूं आग दे अंदर फेंका जा रहा है। जदों आग अंदर फेंका गया, जिबरील आ गए। जिबरील आके अर्ज कर देने, ऐ इब्राहिम कोई साडी लोड़ भी दसी। कोई साड़ी लोड़ है तो दस। फरमाया तेन गल्ला कहाँ है? कहाँ गल्ला है? आखे आया आपे हाँ, आया उनकी इजाजत नाल, उन्हें हुक्म नहीं दिता। आया आपे हाँ, आया ओदे इज़न नाल, उन्हें हुक्म नहीं दिता। जा इब्राहिम को पूछ के आ। आपने फरमाया जी उन्हें हुक्म नहीं दिता। ते जदों जलान तेरा दी, इब्राहिम जलन तेरा दी है। जानता है वो मेरा रब्बे जलील, जानता है वो मेरा, मिल के पढ़ो, जानता है वो मेरा रब्बे जलील। आग में पड़ रहा है उसका खलील, जानता है। फरमाया जानदा है। इब्राहिम ने फरमाया मैनू तेरी कोई आदत नहीं, तेरी कोई आदत नहीं। फरमाया मेरा रब जानदा है। इब्राहिम दा इरादा भी वेखदा है, नीयत भी वेखदा है, सोच भी वेखदा है, इब्राहिम दी फिक्र भी वेखदा है। इब्राहिम अपने इरादे नूं बदलण वाला नहीं। जो जलान ते राजी है, इब्राहिम जलन ते राजी है। अल्लाह अल्लाह कुर्बान जाइए। बड़े बड़ियां अफराइयां इब्राहिम नूं
اگ بجھان دی آفر بھی آئی ابراہیم علیہ السلام نو، بارش برسان دی بھی آئی، بارش وس جائے گی، اگ بجھ جائے گی، اگ چک کے نمرود دے مال تے سٹی جائے گی۔ فرمایا نا جانتا ہے وہ میرا رب جلیل، جانتا ہے وہ میرا رب جلیل، آگ میں پڑ رہا ہے اس کا خلیل، جانتا ہے وہ میرا۔ ابراہیم علیہ السلام آگ دے اندر، رب نے فرمایا قل یا نار کونی بردا و سلام علی ابراہیم، اے آگ ابراہیم تے ٹھنڈی ہو جا سلامتی والی، اینی ٹھنڈی بھی نہ ہوئی میرے ابراہیم نو تکلیف ہوئے۔ فرمایا سلامتی والی ہو جا۔ ابراہیم علیہ السلام ایک دن نہیں، 2 دن نہیں، 3 دن نہیں، 4 دن نہیں، 40 دن تک ابراہیم آگ وچ رہنی، 40 دن تک پر ابراہیم دا ارادہ بدلا نہیں، بدلا نہیں، آگ تھوڑی تھوڑی بجھدی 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 40 دناں دے وچ جدوں واسطہ ہی ویکھیا ابراہیم آگ وچ بھی بہ کے اپنے رب دا ذکر پیا کردا ای۔ او میاں ممبر تے بہ کے ذکر کرنا بڑا آسان ہے، مصلیاں تے بہ کے ذکر کرنا بڑا آسان ہے۔ او میاں تلواراں دے سائے تھلے، نیزیاں تھلے بہ کے رب نو یاد کرنا، آگ دے انگاریاں وچ بہ کے یاد کرنا، اے تے رب دے معزز بندیاں دا ہی کم ہے۔ اللہ اللہ قربان جائی حضرت ابراہیم علیہ السلام آگ وچوں باہر آئے، طاقت بھی استعمال کیتی پر نہ، طاقت بھی استعمال کیتی مڑ بھی نہیں ہٹ دے پے، نہیں سمجھے تسی میں کتے چلا گیا سی بھائی، طاقت بھی استعمال کیتی مڑ بھی نہیں ہٹ دے پے، کیڑی شے جڑی ہٹن نہیں دیندی؟ اگرچہ جماعت کی آستینوں میں ہے بت، ہمیں تو حکم ہے، ہمیں تو حکم اذن ہے، لا الہ الا اللہ۔ بس کون ہٹتا ہے؟ اے ارادہ حضرت ابراہیم علیہ السلام نے آکھا چلو، ابراہیم علیہ السلام بچ گیا نا، پھر رب نے ابراہیم نو بچایا، آگ وچ بھی حضرت ابراہیم ذکر کردے رہے، دس دیتا ارادے جن کے پختہ ہوں، نظر جن کی خدا پر ہو، تم دیے بادے سبا سے وہ گھبرایا نہیں کرتے۔ فرم پریشانیاں بھی آ جان، جو بھی آ جان وہ گھبران دے نہیں۔ پھر کی ہویا؟ اللہ دے نبی حضرت ابراہیم علیہ السلام آپ باہر نکلے، انہیں آکھیا ابراہیم تیرا رب، تیرے رب دے لشکر بھی نہیں؟ فرمایا ہاں میرے رب دے بڑے لشکر نے۔ اکھے کنے نے؟ فرمایا گینتی وچ نہیں آمدے۔ انہیں آکھا چل ساری فوج کٹھی کرو، کٹھی کر کے کھڑی کر کے تیر تلوار نیزے لے کے میدان وچ کھڑے ہو گئے، سیدھے تیر چلانے شروع کر دی۔ حضرت ابراہیم علیہ السلام ویندے پینے، اے عقل دا موٹا ہے، اے ویکھ کے بھی نا، اینا کچھ ویکھ کے بھی نہیں مننا کہ رب کیڑا ہے۔ ہون سیدھا تیر چلانے شروع کر دیتا۔ جدو انہیں تیر چلایا تے خون وچ ڈبیا ہوا آیا تیر واپس، انہیں کہا بھئی بس آ ویکھ ابراہیم، وہ تے کافر سی نا جڑے انہیں لفظ استعمال کیتے، اے ویکھ کام ہو گیا، یا اللہ ایک ہی ہے،
فرمایا ابراہیم پریشان نہ ہو، جڑا ہن اسا لشکر چھڈنا ہے نا، سبحان اللہ ہیں جڑا اسا ڈینگی مچھر چھڈنا ہے، اے رانے ہی کو نہیں۔ لو جی مچھر آئے ایک ایک دے باوے دماغ وچ داخل ہوئے ڈیر، تے جڑے ایدی واری آئی ہاں بھی سردار تے ہاں بھی لنگڑا، ایک اکھ تو بھی کانا قادیانی طرح تے لنگڑا تے داخل ہویا۔ فرمایا میرا ابراہیم 40 دن اگ وچ رہیا ہے، تینوں بھی 40 دن لتر وجوانے، سبحان اللہ جے مارنا ہوئے تے انہیں ہی مار سکنے ہیں، باقی تے مر گئے نا، تیرے لشکر والے تے سارے مر گئے، تے تو ابراہیم نو رکھیا 40 دن اگ وچ، تے جیڑا نبیاں دا گستاخ ہوئے نا انہوں 40 دن نہیں سزا دیتی جاندی۔ فرمایا تو میرے نبی دی گستاخی کیتی ابراہیم، چل پھر 40 دن اگے تے سجدہ کر دے، ہن لتر پاؤندے نے نمرود، لتر کھا کھا کے 40 دنوں تو بعد ہلاک ہو گیا۔ لیکن ابراہیم دے ارادے نو بدل، ابراہیم دی سوچ نو، ابراہیم دی فکر نو بدل نہیں سکیا۔ ابراہیم علیہ السلام نے دس دیتا، فرمایا ملت ابراہیمی تے زندہ رہن والے ہو، میرے محبوب دے غلاموں، نہ تہاڈی سوچ بدلنی چاہیے، نہ تہاڈی فکر بدلنی چاہیے، نہ تہاڈے ارادے بدلنے چاہیے، نہ تہاڈا یقین بدلنا چاہیے۔ ابراہیم دا اتنا پختہ یقین ہے، اگ وچ جا کے بھی انہوں پتہ ہے میرا رب بچاؤن والا ہے۔ سبحان اللہ سامعین محترم، حضرت ابراہیم علیہ السلام نے پھر میرے رب دی بارگاہ وچ قربانی بھی دیتی، قربانی بھی دیتی۔ حضرت ابراہیم علیہ السلام نے جو قربانی پیش کیتی ہے، اس قربانی دا تذکرہ تے میرے کو نہیں ہو سکے گا کہ وقت نہیں میرے کو۔ قربانی جڑی ابراہیم علیہ السلام نے دیتی ہے، ابراہیم نے دس دیتا ہے کہ جے پتر دے گلے تے بھی چھری پھیرنی پوے نا، رب آکھ دے وے تے پھر پھیر دیا جے۔ یہ تے جانور ہے نا، یہ تے جانور ہے۔ فرمایا جے تہاڈا رب حکم دے دے وے نا، تے فرمایا جے پتر بھی ہوئے تے پھر گلے تے چھری پھیرن تو پیچھے نہ ہٹایا، اپنا ارادہ نہ بدلیا جے، ارادہ وہی رکھنا جڑا رب تہاڈا کہندا ہے۔ حضرت ابراہیم علیہ السلام نے مال نو نہیں ویکھا، جے رب نے مال، اے تے حضرت ابراہیم علیہ السلام دے رب نے کائنات وچ مرتبے وکھائے نے، امتحان تے ساڈے لئی ہے۔ فرمایا دنیا انہوں امتحان کہے گی، اسی ابراہیم دے مرتبے وکھانے ہیں، ویکھ ساڈے ابراہیم دا اے مرتبہ بھی ویکھ، اے مقام بھی ویکھو ابراہیم دا، تاکہ ابراہیم دے مرتبے تے مقام نو تسی جدو پڑھو تے سنو تے فرمایا اے جڑے جذبے ابراہیم علیہ السلام نالے نے، فرمایا کاش کہ تواڈے اندر بھی یہ جذبے پیدا ہو جائیں۔ تو سامعین محترم، اے قربانی جڑی ہے، اے دی بڑی فضیلت ہے۔ جدو بھی صحابہ نے پوچھیا سونیا قربانی کی ہے، تے میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا میرے صحابہ سنتو ابیکم ابراہیم، کی دی سنت ہے بلا؟ ابراہیم علیہ السلام دی سنت ہے۔ فرمایا میرے صحابہ ابراہیم علیہ السلام دی سنت ہے۔ کیسی سنت؟ کہ ابراہیم علیہ السلام نے دریغ نہ کیتا اپنے بچے تو بھی، دس دیتا، اے جذبہ ابراہیم علیہ السلام جگا گئے نے لوگاں دے دلان دے اندر۔ میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے بھی ہر سال میرے مصطفیٰ نے قربانی کیتی، اپنی بھی کیتی، میرے مصطفیٰ نے اپنی امت لئی بھی کیتی۔ فرمایا جڑے غریب نہیں کرن گے اللہ سونے آئے انہاں دی طرف ہوئی ہے۔ آقا نے غریباں نو بھی یاد رکھے ہے، لیکن جیڑا بندہ ایک دن بھی قربانی تو پہلے صاحب نصاب ہو جاوے، قربانی وہ بھی نہیں چھاڑ سکتا، وہ دیتے بھی قربانی ضروری ہے۔ سامعین محترم، حدیث مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم ہے، قال من کان لہو ساتن، اللہ دے پیارے محبوب صلی اللہ علیہ وسلم نے فرمایا جے دے کول قربانی دی وسعت ہووے
طاقت ہوئے تے قربانی نہ کرے، فرمایا فَلْيَمُتْ ان شاء یہودی یم و ان شاء نصرانی یم، فرمایا او یہودی ہو کے مرے یا نصرانی ہو کے مرے، فرمایا جڑا قربانی دی وسعت رکھے تے پھر قربانی نہ کرے۔ ایک حدیث پاک اندر آندا ہے، فرمایا او ساڈی عیدگاہ دے ہی نیڑے نہ آوے، نماز دے بھی نیڑے نہ آوے۔ تے دوجی میرے مصطفیٰ نے فرمایا او یہودی ہو کے مرے یا عیسائی ہو کے مرے، سانو او دی فکر ہی کو نہیں جڑا ہے کہ سال بعد قربانی نہیں پیش کر سکتا طاقت رکھن دے باوجود۔ فرمایا من کان لہ ساۃ فلم یدہ فلا یقربن مصلنا عن علی رضی اللہ تعالی عنہ، فرمایا دوسری حدیث پاک، فرمایا اس عیدگاہ دے بھی نزدیک نہ آئے۔ فرمایا حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ اس حدیث پاک دے راوی نے فرمایا من خرج من بیتہ الی شراء الاضحیۃ کان لہ بکل خطوۃ عشر حسنات ومحیا عنہ عشر سجیات ورفع لہ عشر درجات۔ فرمایا جدو کوئی بندہ قربانی خریدن واسطے آدھے گھروں اس نیت نال نکلدا ہے کہ میں قربانی خریدن چلا ہاں، فرمایا قربانی خریدن واسطے چلدا ہے تے فرمایا ہر قدم دے بدلے اللہ 10 نیکیاں، کنیاں بلا اجے قربانی کیتی ایسو کہ کھائے نہیں، اجے قربانی دی نیت کیتی ایسی تو گھروں نکلا ہے قربانی دی نیت نال، ہر قدم دے بدلے کنیاں نیکیاں، 10 نیکیاں۔ فرمایا وَمُحْيَا عَنْهُ عَشْرُ سَیِّئَاتٍ، فرمایا ہر قدم دے بدلے 10 گناہ اللہ مٹا دے گا۔ فرمایا وَرُفِعَ لَهُ عَشْرَ دَرَجَاتٍ، فرمایا تے 10 درجات بلند فرما دے گا ہر قدم دے بدلے۔ فرمایا وَإِذَا تَكَلَّمَ فِي شِرَاءِ كَانَ كَلَامُهُ تَسْبِيحًا، فرمایا جدو جانور خریدے گا تے خریدن وقت گل کرے گا، وہ آکھے گا اننے دا یا آکھے گا اننے دا، فرمایا جنیاں بھی گلاں ہون گیاں میرے مصطفیٰ نے فرمایا او ساریاں ہی گلاں تسبیح لکھیاں جان گیاں۔ فرمایا خریدن وقت گفتگو ہو رہی ہے، فرمایا وَكَانَ كَلَامُهُ تَسْبِيحًا وَإِذَا فَقَدْ ثَمَنَهَا كَانَ لَهُ بِكُلِّ دِرْہَمٍ سَبْعَمِائَةَ حَسَنَةٍ، فرمایا کہ جدو او بندہ پیسے دے گا، بے شرا کر لوے گا، خرید لوے گا تے پیسے گن کے دے گا، ہر روپیے دے بدلے ہر درہم دے بدلے اللہ 700 نیکیاں عطا فرمائے۔ 700 نیکیاں عطا فرمائے گا تے فرمایا جڑا چارہ کھواوے گا تے جڑا گوبر کرے گا، فرمایا ایک مینگنی بھی جڑی ہوئے گی نا، ایک مینگنی انہوں بھی قیامت والے دن اود پہاڑ دے برابر بنا دیتا جائے، اود پہاڑ دے برابر اجر عطا کیتا جائے گا۔ پٹھیاں نو بھی جڑا انہیں چارہ کھادا ہے، فرمایا او دا بھی اتنا اجر ہوئے گا کہ انہاں نو بھی نیکیاں والے پلڑو وچ رکھ کے پلے وچ رکھ کے رب تول کے آکھے گا، فرمائے گا او قربانی کرن والے اے نہ سمجھی میں پٹھے کھوایا جائیں گے، اے نہ سمجھی میں پیسہ دی قربانی کیتی ضائع گئی، فرمایا نا نا اے سارے اجر میرا رب تینوں قدمہ قدمہ تے اتے عطا فرماندا ہے۔ فرمایا وَإِذَا أَحْرَقَ، فرمایا وَإِذَا طَرَحَ عَلَى الْأَرْضِ يُرِيدُ ذَبْحَهَا اسْتَغْفَرَ لَهُ كُلُّ خَلْقٍ مِّن مَوْضِعٍ، تے فرمایا جدو جانور نو زمین اتے لٹاندا ہے نا تے ذبح کرن دا ارادہ کردا ہے تے فرمایا ساری مخلوق او دے لئی استغفار کر دی،
اس بندے لئی جیڑا قربانی پیا کردا ہے رب دی ساری مخلوق او دے لئی استغفار دی تسبیح پہ پڑھ دی اللہ سونیا اینو بخش دے جیڑا اتنا ارادہ لے کے تیرے رستے وچ جانور نو قربان پیا کردا فرمایا خلق اللہ تعالی بکل قطرۃ من دم شرو من الملائکۃ یستغفرون لہ فرمایا ایک ایک قطرہ جدو زمین تے ڈگے گا سارے گناہ معاف ہو جان گے اللہ دی بارگاہ وچ قربانی قبول ہو جائے گی 70 درجے ایک قطرے دے بدلے اللہ بلند کرے گا لیکن فرمایا ایک قطرے دے وچوں میرا رب 10 فرشتے پیدا فرمائے گا فرمایا 10 فرشتے پیدا فرمائے گا یستغفرون لہ الی یوم القیامہ فرمایا او فرشتے قیامت تک او دے لئی بخشش دی دعا کرن گے فرمایا الی یوم القیامہ وَإِذَا قَسَمَ لَحْمَ كَانَ لَهُ بِكُلِّ لُقْمَةٍ مِثْلُ عِتْقِ رَقَبَةٍ مِنْ وُلْدِ اسماعیل علیہ السلام فرمایا جب گوشت تقسیم کرے گا کی کرے گا بھلا گوشت تقسیم کرے گا تے فرمایا گوشت دی ہر ٹکڑے دے بدلے وہ جڑی بوٹی کیتی ہوئے گی اس ایک ایک بوٹی دے بدلے فرمایا اللہ پاک انہوں اینا اجر عطا فرمائے گا جی میں اولاد اسماعیل دے وچوں انہیں ایک غلام آزاد کیتا ہے قربانی دا اللہ نے کتنا اجر رکھا ہے کتنا اجر ہے اس واسطے قربانی کرنی چھڑنی نہیں کچھ لوگ آندے نے بھی قربانی دی جگہ تے رقم جیڑی ہے او جدے اور فلاحی ادارے جڑے انہاں نوں دتا جاوے نہ اے نہیں قربانی قربانی ہے وہ اجر نہیں ہوئے گا وہ ساقت نہیں ہوئے گی قربانی تو تے واجب ہے حضرت ابراہیم علیہ السلام دی سنت مبارکہ ہے سامعین محترم اور 9 ذوالحج دی صبح تو لے کے صبح فجر دی نماز تو بعد تکبیر تشریق پڑھنیاں اللہ اکبر لا الہ الا اللہ واللہ اکبر وللہ الحمد فرمایا او دے حاجیاں نے اللہ دے نا دی پکار پائی ہوئے اے دے حضور دے امتی جڑے ایتھے رہ رہے ہیں او بھی رب دے نا دی پکار پہ کر دیں فرمایا اے میدان اندر پتہ لگے گا اے کلمے کیڑے وزنی نے انہاں دی قدر تے اودوں پینی ہے نا پڑھنا ہے تو ایتھے پڑھے گا تے محشر دے میدان وچ جدوں اے رب کلمے ترازو وچ رکھے گا پتہ اس دن لگ جانا ہے اے دی کنی قیمت ہے اے دا کنا مول ہے اور پڑھن والے نو کتنا اجر عطا فرماندا ہے میرا رب سامعین محترم اس واسطے نبی پاک صاحب الاولاق صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا 9 تو لے کے تے 13 دی اثر تک اور جڑی قربانی ہے نماز عید ادا کرن تو بعد 10 11 12 تک رات نو بھی قربانی ہو سکتی ہے گی اگر دن جیسا سما بن جاوے تے رات نو بھی قربانی ہو سکتی ہے بعض نے مکروہ لکھا ہے لیکن بعض نے مکروہ تو بھی یعنی کہ حکم اٹھا لیا ہے بعض علماء نے رات نو قربانی کرنا مکروہ رکھا ہے اندھیرے دی وجہ تو کر کے لیکن ہن اتنے روشنیاں دے انتظام نے اس واسطے علماء نے فتویٰ دیتا ہے بھی رات نو بھی قربانی ہو سکتی ہے گی لیکن دن نو پہلے دن قربانی کرنا افضل ہے گوشت نو 3 حصہ میں تقسیم کیتا جائے ایک حصہ اپنے لئی ایک محتاجاں لئی ایک رشتہ داراں لئی سامعین محترم اللہ دی بارگاہ وچ دعا اللہ عمل دی توفیق عطا فرمائے